بیٹا عید مل گئی ہے ہوں چپ نہیں بہنا ٹھیک ہے ہوں تسی سارے نے انج کر لینا کہ سارے نے دعا ہاں علی دے آن نال خدا دے گھر تو نہیں اے داغ بت کدے دا صاف ہو گیا علی دے آن نال خدا دے گھر تو نہیں اے داغ بت کدے دا صاف ہو گیا علی ہے یا جلی گل نو سوچ کے دیوار کعبہ وچ شگاف ہو گیا علی دے آن نال شیر توجہ کرنی ہے شیر تے توجہ کرنی ہے مدتا تو سی گھر خدا دا پر عظمت نہیں سی عزت بڑی سی جہاں تے پر عزت نہیں سی وجہ کرو باب علم نے جو رکھیا قدم اداواں گھولیاں نمازاں بولیاں ایک کعبہ قابل طواف ہو گیا علیہ السلام مالک تانوں جو دے اے شیر صرف تواڈے بندے واسطے جے اور خصوصاً انہاں بائی پاس والے واسطے او کھوتے نے سارے بائی پاس پیچھے یہ ساری ملاقات تے آئے نے جی میں سارے پر ہی کھلوتے رہ جانے پنڈال جگہ اندر آ کے بیٹھو یار شیر تے توجہ کرنی ہے جیو بھاجن اپنی زندگی چ ایسا خوبصورت شیر نہیں آ سکتا توجہ کرنی جے اترے محمد علی دی ولایت دی خاطر بس میں پھر کی کرا جی تسی نہ سمجھنا شیر پورا سن لو پھر اپنا ڈھلا جنارا میں نو سنا دینا اترے محمد علی دی ولایت دی خاطر دنیا بڑی ولایت دی طاعت دی خاطر تحت الثری عرش اولا تائی مخلوق چوں جو نہیں پہچان دا اوہے حرام دا جڑا علی دے بس خلاف ہو گیا